بڑا مزہ ایہنوں، نہیں، سب توں بہتا مزہ اس قسم دا چھوٹا گھنا سی۔ گھنا یار نونی انج کر کے توں جتھوں پھڑیا نا، اونا ہی تیرے ہتھ چ آ گیا۔ تے استاد جی، اوہ سٹیم روسٹ جیہڑا نال سی۔ بھراوا، نہیں، نہیں، جتھے گھنا۔ اوہ تاں وڈا کھاؤ۔ نہیں، اوہ فیر نہیں۔ جتھے مٹن چکروتی ہووے۔ ہاں، اوتھے ککھ نہیں۔ اوتھے باقی کنے کی کہنا؟ استاد جی، جیہڑی پھرنی سی جیہڑی، اوہ کاجوآں والی۔ پھرنی ٹرنی۔ اچھا، ایسا بے غیرت آدمی آ، اوتھے وی اوہناں نوں کہی، ایڈے اچھے لوک بیٹھے نیں۔ تے جیہڑا نا دال کھا انگوٹھا چوسیا سی۔ ہاں، اوہی تینوں کہہ رہیا۔ سویٹ ڈش۔ اوداں گلاں کردے میں، اچھا، اچھا، اوتھے جناب اب کھا لیا، کہندا گھنا کھا رہیا، سارا کھا رہیا۔ اک بندہ مسلسل، اوہ اللہ پاک اوہنوں خوش رکھے، اوہ وچارے نے، میں کہیا، "یار، بڑی سروس۔" اوہ کہندا، "سر یہ لیں، سر یہ لیں۔" اردو چ کہہ رہیا، "سر یہ لیں۔" میں کہندا، "ایہہ اپنا یہ تھوڑا، یہ ساجد، تھوڑا یہ ڈال کے دینا۔" ایہہ چلدی پئی۔ ہاں جی۔ تے اک دم پلیٹ پھڑی اے روٹی کھان توں بعد، تے اوہ جد کھڑا سی نا بندہ سروس والے، اوہنوں کہندا، "بھائی، پھرنی ڈال کے۔" اچھا، بعد چ نا میں اوہنوں پھرنی دا کہیا تاں میں تھلے ہی منہ کر لیا۔ تے استاد جی مینوں کہندے، لکھ لعنت تیری زندگی۔ استاد جی مینوں کہندے، "کی کہیا؟" میں کہیا، "سویٹ ڈش۔" ہاں۔ دانش، ہلکا جیہا کھائی دا وا، کل توں ٹرے دیکھنی سی، یقین من۔ لالا گڑ گاجر ویچن ڈیا جی، اے جی۔ بھا جی، ذرا ہولی بولیا کر، کسے نوں سمجھ آوے کی ویچن ڈیا۔ گڑ گاجر۔ گڑ گاجر۔ ہاں جی، ذرا اب مینوں قسم کھا کے دسنا، کسے نوں سمجھ آئی سی پہلے نے کی کہیا؟ گھٹ ہی آ۔ نہیں، میں نا، نا، کھڑا، جیہڑے کراں۔ اپنی مرضی نال لے آئی۔ پٹ پائے ہوئے آ، گھنا پایا ہویا، بندے نوں ایہنوں ایہہ سی وی ایہنے کجھ چک لینا ہنے، وی دکان بند ہو جانی۔ نہیں، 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 نہیں۔ دسو استاد جی، سچ۔ نہیں آ، ایہہ سائنسدان آ۔ ایہہ پورا مرغا اوتھے تیار کرن دی کوشش کر رہیا سی۔ پوری سبزی بناؤنی سی۔ اصل دے وچ میں سالن نہیں لیا، آپ نہیں لیا۔ استاد جی نے، اوہناں نے استاد جی نوں پا کے دتا نا، اوور کر دتا لوڈ، ٹھیک آ؟ تے وچ مصالحہ گریوی کوئی نہیں۔ فیر اوہنے میری پلیٹ بھری تے استاد جی کہندے، "یار، توں آہ میرے نال بٹا لے۔" نہیں، نہیں۔ ایداں ہی ہویا استاد جی۔ میں اوہ نہیں کھاندا، اوہ جیہڑیاں وڈیاں وڈیاں بوٹیاں وچ ہڈیاں، کئی لوک اوہ کھاندے نیں۔ سینے تے۔ کوئی کھاندے نیں شوق نال۔ اوہنے مینوں نا اپنی ولوں نا اوہ چار پنج پا تیاں میری پلیٹ چ نا، لیا تے اک پہاڑی سلسلہ جیہا بن گیا۔ آہو۔ اس توں بعد نا ایہنوں اوہنے سالن پایا تے ایہنوں اوہنے بالکل ایہہ گول گول بوٹیاں نا کلیاں ہی، اوہ پنج چھ پا تیاں۔ تے میں ایہدی پلیٹ ویکھی تے میری نیت بے ایمان ہو گئی۔ میں کہیا، "اوئے، آہ کھا کے ویکھ۔" استاد جی، آہ وی تسیں حرکت کیتی ماڑی۔ ایہہ لڑدا رہیا اوہناں دے نال۔ میں اوہناں نوں انج کر رہیا کدی، تے ایہہ وی بچاؤن ڈیا کپڑے وی چھٹے نہ پے جان۔ نہ، نہیں، ایہدی پلیٹ اینی بھری سی کہ اوہ باقی اوہ جیہڑا برتاؤن سی کہندا، "جانی بھائی اور لیجیے نا، میٹھا بھائی اور لیجیے نا۔" تینوں کہنا، "اور نہ لیجیے گا، ہیں؟" اور نکال لیجیے۔ آہو، قسمے بھائی۔ ایہنے اینی پلیٹ بھر لئی، جیہڑا ورتاؤن والا سی نا، اوہ پچھدا سی، "اور لینا اے؟ اور؟" "ہاں جی، 1 منٹ۔" اوہنے ڈونگا ایہدی پلیٹ چوں بھر بھر، "جی، یہ لے، یہ لے جی۔" دُوجے چ لگ گیا۔ آہو۔